میں کہتا رہا نور کے موتیوں کی لڑی بن گئی یا محمد محمد میں کہتا رہا یا محمد محمد میں کہتا رہا نور کے موتیوں کی لڑی بن گئی نور کے موتیوں کی لڑی بن گئی آیتوں سے ملاتا رہا آیتوں سے ملاتا رہا آیتیں پھر جو دیکھا تو نعت نبی بن گئی آیتوں سے ملاتا رہا آیتوں سے ملاتا رہا آیتیں پھر جو دیکھا تو نعت نبی بن گئی یا محمد محمد میں کہتا رہا نور کے موتیوں کی لڑی بن گئی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ فرماتا ہے محمد صلی اللہ علیہ وسلم میرے رسول نے یہ اللہ وحدہ لا شریک نے قرآن مجید فرقان حمید دے اندر یہ بات بیان فرمائی اور میں عرض کرتا چلتا کہ یہ حروف جڑے بندہ مومن واسطے سکون بھی نے اطمینان بھی نے جدے اندر اللہ تعالیٰ دی ذات نے دوواں جہانہ دا سکون رکھے آئے جس نام دی اندر اللہ دی ذات نے شفاواں رکھیاں نے میں انہاں حروفاں دا تذکرہ کرنا چاہنا حافظ الحدیث امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ فرماتے نے پہلے آپ دا تعارف سماعت کر لو امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ پتہ کون شخصیت نے کہ جنہوں جاگ دیا ستیاں نہیں جاگ دیا 72 مرتبہ نبی پاک دا دیدار ہوگا میں کسی عام شخصیت دا تذکرہ نہیں کر رہا
حافظ الحدیث امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ ستیاں بھی جنہوں کریم آقا علیہ السلام دا دیدار ہو جائے نا تے او دے مقدر بھی جاگ جاندے گی. ایک واری جنہوں کملی والا آ کے اپنا دیدار کروا جائے او دے بخت بلند فرما جاندہ ہے. ستیاں تے امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ او شخصیت نے کہ جنہوں ستیاں نہیں اور پھر ایک باری نہیں جاگ دیا 72 مرتبہ کملی والے آقا دا دیدار ہویا ہے. اور ایدے تو بڑے عقیدے نو عروج دین والی گل کہ بندہ دور دراز تو پیدا کر کے پیسے خرچ کر کے کریم آقا علیہ السلام دے روزہ انور تے تربت انور تے اپنی حاضری دا نظرانہ پیش کریں اور حاضر ہو کے کریم آقا علیہ السلام دے گنبد خضرا حضور دی تربت انور ویکھ لوے زیارت کر لوے. میرے تے تواڈے کریم آقا علیہ السلام نے فرمایا من زارا قبری وجبت لہو شفاعتی. حضور نے فرمایا او دیتے میری شفاعت واجب ہو گئی. جیڑا کرو نکلے ہے پیدا کر کے روزہ رسول تے پہنچ کے حضور دی تربت انور نو ایک باری ایمان دی حالت نال ویکھ لوے. حضور نے فرمایا میں قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر او دی شفاعت فرماواں گا. جیڑا ایک باری جا کے کملی والے آقا دے روزہ انور نو تربت انور نو ایمان دی حالت وچ ویکھ لوے تے اللہ تعالیٰ دے محبوب نے فرمایا من زارا قبری وجبت لہو شفاعتی. او دے تے میری شفاعت واجب ہو گئی تے جینے جاگ دیا 72 مرتبہ کملی والے آقا نو ویکھیا ہو گیا. تے او دیاں شاناں دا اندازہ کیوں لگا سکتا ہے تے پھر کنا حسین منظر ہوئے گا جدو ایک بار نہیں بار بار کملی والے آقا دا جاگ دیا دیدار کیتا ہوئے گا. اور امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ حافظ الحدیث آپ فرماتے نے کہ جدو میرے اور آپ دے کریم آقا علیہ السلام نو اپنی والدہ محترمہ سیدہ آمینہ دے بطن وچ آیا 4 مہینے دا عرصہ گزرے آنا حضور دنیا تے تشریف لے کے نہیں آئے. امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ حافظ الحدیث جنہوں 72 مرتبہ حضور دا دیدار جاگ دیا ہویا آپ فرماتے ہیں کہ جدو 4 مہینے کملی والے آقا علیہ السلام نو اپنے ماں دے بطن دے وچ آیا ہوئے نا تے کملی والے آقا علیہ السلام دے والد گرامی حضور دے والد محترم حضرت عبداللہ دا دنیا تو پردہ ہو گیا. آپ وصال کر گئے. کملی والے آقا دنیا تے آئے نہیں تے باپ دنیا تو پردہ کر کے چلا گیا. تے جدو حضرت عبداللہ دا وصال ہویا میرے اور آپ دے کریم آقا علیہ السلام دے والد گرامی دا تے کریم آقا علیہ السلام دی والدہ محترمہ سیدہ آمینہ سلام اللہ علیہا آپ دی حالت ایسی بن گئی کہ کدے کر دے اس کونے وچ کھلو کے زارو قطار ہو دیا نہیں کدے کر دے اس کونے وچ کھلو کے دیوارہ نہ لگ کے زارو قطار ہو دیا نہیں تے عرض کر دیا نے نیلی چھت دے یا مالکہ میرے سردہ سوہاگ انہوں بھی چھوڑا دے کے ٹور گیا ہے دنیا تو پردہ کر گیا ہے تے آپ ترانیاں دیواراں دے نال لگ کے زارو قطار رندیاں ہیں اور جس جدائی دا نقشہ کھڑی شریف دے تاجدار نے بڑے خوبصورت انداز دے نال کھچیا. آپ فرمان دے نے کہ لگیاں والے او کدے چپ نہیں ہو
کر دے پاوے دئیے لکھ دلاسے اوے ٹر جاواں دلدار جناں دے ہو جاون کیڑے پاسے ٹر جاواں او دلدار جناں دے ہو جاون کیڑے پاسے۔ سبحان اللہ۔ کریم آقا علیہ السلام دی والدہ محترمہ گھر دی چار دیواری دی اندر دیواراں دے نال لگ کے روندیاں نے اپنے سرتاج دی جدائی دے اندر۔ کریم آقا علیہ السلام دے والد گرامی حضرت عبداللہ دی جدائی دے اندر، ادھر سیدہ آمنہ جدائی وچ روندیاں نے۔ میں بات عرض کرنا چاہنا کہ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے نامی اسم گرامی وچ کتنا سکون رکھیا ہے۔ ادھر حضرت عبد المطلب نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دادا جان کعبے دی جو وچ کھڑے ہو کے خالے کعبے دے غلاف نو پکڑ کے زارو قطار روندے نے اپنے پتر دی جدائی دی اندر۔ او یا رسول رب ذوالجلال فرمایا ھذا فراق بینی و بینک۔ اللہ فرماتا ہے جدائی ضرور پینی ہے۔ حضرت عبد المطلب کعبے دی جو وچ کھلو کے کعبے دی درو دیوار دے نال لگ کے زارو قطار روندے نہیں۔ سیدہ آمنہ اپنے ویڑے وچ روندی ہیں۔ عبد المطلب رو کے اللہ دی بارگاہ وچ عرض کر دے نے مالکا ساریاں دیاں عرضاں سنن والیا میرا سونا پتر عبداللہ ٹر گیا ہے جدے جان دی وجہ دے نال۔ آمنہ اپنے ویڑے وچ روندی ہے، اپنے سر دے تاج نو یاد کر کر کے روندی ہے۔ میں تیری پاک جو وچ کھلو کے رو کے تیری بارگاہ وچ عرض کرنا یا اللہ میرا سونا پتر عبداللہ ٹر گیا ہے، میری بیٹی آمنہ کو کوئی ایسا پتر عطا کر دے جدو میں بھی کچی جئی کلی وچ جاواں اپنے فوت شدہ پتر دی نشانی ویکھ کے اپنا سینہ ٹھنڈا کر لواں، آمنہ دی جدائی دا غم بھی مک جاوے۔ اینا گڑ گڑا کے کملی والے آقا علیہ السلام دا دادا رویا، ہاتھ میں غیبی جو آواز آئی عبد المطلب چپ کر جاؤ تو تے دو وجودہ دا سکون پیا منگنا ہے۔ میں آمنہ نو ایسا شان والا پتر عطا کراں گا او جدی میم وچ دوواں جہاناں دا سکون ہوے گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، تاجدار ختم نبوت۔ کریم آقا علیہ السلام دے دادا جان عبد المطلب نو جواب ملیا کہ عبد المطلب چپ کر جا، تم تے صرف دو وجودہ دا سکون پہ منگنا ہے نا، میرے محبوب دی والدہ آمنہ اور اپنی ذات واسطے
فرمایا میں انج دا شانہ والا سونا محبوب تواڈے ویڑے وچ بھیجاں گا جدی میم وچ دوواں جہاناں دا سکون ہوے گا۔ اور حضرات پھر کتابوں دا مطالعہ کر کے دیکھ لو، کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں امام الانبیاء دا کلمہ پڑھن والے ہو کہ جس آقا دے نام وچ اینا سکون نہیں او دی غلامی وچ کنا سکون ہوے گا، جدے نامے نامی اسم گرامی وچ اینا سکون نہیں۔ اور اج تے بڑے آسانی دے نال پرفتن دور دے اندر اے موجودہ زمانے دے اندر بعد عاقبت اندیش لوگ ایسے نے جڑے بڑے زور شور دے نال ایک کہہ کے لوگاں گمراہ کرتے ہیں کہ معاذ اللہ محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دیکھو مدد منگنا یا انہوں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جملیاں دے نال پکارنا شرک اور بدعت دے فتویاں دے نال انہوں لقب دے دے۔ اللہ رب العزت نے اپنی بابرکت کتاب قرآن مجید فرقان حمید دے اندر اللہ وحدہ لا شریک نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم جڑے اوصاف عظمتاں شانہ اور رفعتاں عطا فرمایا اودے تو کوئی بھی اہل ایمان اور اہل عشاق نہ واقف نہیں، انہوں ضرور اس کے بارے خبر ہے۔ اور شفا شریف کے اندر ایک بات موجود ہے کہ جیڑا شخص یہ چاہتا ہے کہ میرے گھر وچ غربت نہ آئے، میرے گھر دے اندر آفتاں مصیبتاں نہ اترن اور میرے گھر نو اللہ تمام آفتاں کو محفوظ رکھے، محققین فرماندے نے کہ وہ اپنے گھر دے اندر اپنی اولاد دے وچوں اپنے اولاد دا نام محمد یا احمد کریم آقا علیہ الصلوۃ والسلام دی نسبت دی وجہ دے نال اپنی اولاد دا نام رکھ دے، اللہ گھر دے اندر خیر و برکتاں دا نزول فرما دے گا۔ ایک کریم آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان علی شان ہے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا قال اللہ تعالی وعزتی وجلالی لا اعذب احدا تسمى باسمک فی النار۔ کریم آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ اللہ تعالیٰ نے فرمایا مینوں اپنی عزت اور جلال دی قسم کہ میں انہوں ہرگز دوزخ وچ نہیں ڈالاں گا جدا نام محمد یا احمد ہوئے گا۔ جنہ سرکار دے نام دے نال محبت اور عشق ہے انہی آواز میں بولو سبحان اللہ۔ کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، رب ذوالجلال نے فرمایا محبوب میں ہرگز انہوں جہنم دے اندر نہیں ڈالاں گا، دوزخ دا عذاب انہوں میں ہرگز نہیں دواں گا جدا نام محمد یا احمد ہوئے گا۔ ایک کریم آقا علیہ الصلوۃ والسلام فرما رہے ہیں اور اللہ رب العزت نے اپنے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا۔ اور دوسرے مقام پہ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ آپ راوی نے آپ روایت کرتے ہیں کہ سرکار مدینہ راحت قلب و سینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ قیامت والے دن دو آدمیاں نو اللہ تعالیٰ دی بارگاہ کے اندر کھڑا کیتا جائے گا۔ کنی آدمیاں نو؟ دو آدمیاں نو اللہ تعالیٰ دی بارگاہ وچ کھڑا کیتا جائے گا اور کھڑا کرن تو بعد اللہ تعالیٰ حکم فرمائے گا کہ جاؤ
میرے فرشتیوں انہاں دو بندیاں نو جا کے جہنم وچ انہاں نو جنت وچ داخل فرما دو. سبحان اللہ. سپیکر تے چل رہا ٹوپیاں رکھ دو رے اللہ تعالیٰ فرمائے گا انہاں دو بندیاں نو کہ انہاں نو جا کے جنت وچ داخل فرما دیو. حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ روایت کرتے ہیں آؤ سنو کریم آقا علیہ السلام نے فرمایا کہ جدو رب ذوالجلال فرمائے گا اونا دو آدمیاں دے بارے فرشتیوں جی مولا حکم ہوئے رب ذوالجلال فرمائے گا جو اینا دو جا کے جنت وچ داخل کر دیو جنت دیاں نعمتاں انہاں دا انتظار پیا کر دیاں نے او اللہ تعالیٰ دی بارگاہ وچ عرض کرن گے رب العالمین اے تیرا کرم تیرا فضل سانو جنت وچ بھیجن لگا یا اللہ اسی ایک بات پوچھنا چاہنے کریم آقا علیہ السلام نے فرمایا اللہ فرمائے گا دسو کی پوچھنا چاہنے ہو او بول کے کہن گے مولا ساڈا کیڑا ایسا عمل ہے ساڈیاں نظراں وچ تے کوئی بھی ایڈی عظیم نیکی نہیں جیڑی اساں کیتی ہوئے جے دے بدلے تو اج سانو جنت وچ فوراً بڑے جلدی دے نال داخل فرما رہا ہے اللہ فرمائے گا میں تواڈے عملاں ول نہیں ویکھیا نہ میں عملاں دی بدولت جنت وچ داخل فرما رہا او عرض کرن گے رب العالمین پھر جنت وچ جان دا مقصد کی ہے یا اللہ کس وجہ تو اے انعام عطا پیا کرنا ہے ایڈیاں مہربانیاں کیوں فرما رہی ہے رب ذوالجلال ارشاد فرمائے گا اے میرے بندیوں میں قسم اٹھائی ہوئی ہے اپنی عزت دی اور اپنے جلال دی و عزتی و جلالی لا معذب اللہ فرماتا ہے میں اپنے عزت تے جلال دی قسم اٹھا کے اے بیان کر دیتا ہے او جدا نام میرے محبوب دے نام تے ہوئے گا او پاوے محمد ہوئے یا احمد ہوئے میں انہوں جہنم وچ داخل نہیں کراں گا اے جڑے تسی دو کھلوتے ہو ایک دا نام محمد ایک دا نام احمد جاؤ جا کے جنت وچ ویکھ لو جنت دیاں نعمتاں تہاڈا انتظار پیا کر دیاں نے ہائے ہائے جدا نام محمد اور احمد کریم آقا علیہ السلام دے نام رامی اسم گرامی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوئے تے اللہ تعالیٰ ان قیامت والے دن جہنم تو دوزخ تو آزادی دے کے جنت وچ داخل فرما دے گا تے جدے دل وچ محمد عربی وسدے اللہ محمد سبحان اللہ جدے دل وچ کملی والے آقا علیہ السلام دا پیار ہویا جدے دل وچ امام الانبیاء دا ادب موجود ہویا پھر خالق کائنات انہوں دے بدلے کنا بڑا انعام عطا فرمائے گا پھر اودیاں شانہ دا کوئی اندازہ لگا سکتا ہے کہ جنہیں فقط رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت دی نسبت دی وجہ دے نال اپنی اولاد دا نام محمد یا احمد رکھیا قیامت والے دن اللہ تعالیٰ انہوں نے فوراً جنت وچ داخل فرما دے گا تے جنہیں اپنے نام رکھ کے کردار بھی آمینہ دے لال والا اپنایا ہوئے گا جنہیں صحابہ اکرام دی تعلیمات تے عمل کیتا ہوئے گا پھر حضور نو انج منیا ہوئے گا جی میں حضور دے صحابہ نے حضور نو منیا سی
پھر محبت اینج کیتی ہوئے گی جویں کریم آقا علیہ السلام دے صحابہ نے امام الانبیاء دے نال محبت کیتی ہوئے گی. پھر سوچو اللہ تعالیٰ انہوں کنا بڑا انعام عطا فرمائے گا, پھر اللہ تعالیٰ وہ دے نال کنی بڑی رحمت والا معاملہ پیش فرمائے گا. سنو کریم آقا علیہ السلام دے غلاموں, امام الانبیاء دا کلمہ پڑھنے والے ہو, بخاری اور مسلم شریف دی حدیث مبارک ہے کہ میرے اور آپ دے کریم آقا علیہ السلام نے فرمایا, میرے صحابہ میں نماز پڑھ دیا بھی جدوں مصلی رسول تے امامت واسطے کھڑا ہونا ہوں, تسی میری اقتدا دے اندر کھڑے ہو کے میرے پیچھے نماز پڑھنی ہو, تے میں تواڈے اگے مصلی تے کھڑا ہو کے بھی تانوں انج وینا وا جویں پیچھے ہو تسی مینوں اپنی نظراں نال سامنے ویکھو. فرمایا جنی میری اکھ سامنے کام کردی ہے ایدی میری پیچھے بھی اکھ کام کردی ہے. جویں میں تانوں اپنی نظراں دے سامنے وینا وا این نماز دی حالت وچ چہرہ میرا بھی بیت اللہ دی طرف ہوتا ہے, تسی میری اقتدا وچ صفہ بن کے پیچھے کھڑے ہونے ہو. کریم آقا نے فرمایا میں مصلی تے تواڈے تو اگے کھڑو کے تسی میرے پیچھے کھڑے ہو تو میں انج تانوں وینا وا جویں کوئی چیز اپنی آنکھاں دے سامنے دیکھنا. اے اللہ تعالیٰ دی ذات نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نو شان عطا فرمایا. کریم آقا علیہ السلام دے اوصاف بیان فرمائی. رب ذوالجلال نے فرمایا تلک الرسل فضلنا بعدهم على بعد منهم من كلم الله منهم من كلم الله ورفع فرماندے نے ولی دا مانا ہے مددگار, دوست, مدد کرنے والا. اللہ فرماندے میں اے کوئی دسنا چاہنا میں بھی تہاڈا مددگار, او میرا کملی والا بھی تہاڈا مددگار ہے. فرمایا والذین آمنوا, اللہ فرماندا ہے او لوگ بھی تہاڈے مددگار نے جڑے ایمان والے نے, ایمان لے کے آئے نے. ایمان والیاں دی نشانی کی ہے, اللہ نے فرمایا یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وهم
دعوتاں بھی دیندے نے رکوع بھی کردے نے اتھے ذرا توجہ نال جملہ سنیا جے اللہ فرماندا ہے ایمان والے بھی تواڈے مددگار نے ایمان والے کون جنہاں نے اللہ دی وحدانیت نو منیا ہے او دے محبوب دی رسالت نو منیا ہے لا الہ الا اللہ دی گواہی بھی دتی ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی گواہی دیتی ہے میں دعوت فکر دینا چاہنا جڑا توحید نو مننے او دے رسول دی رسالت نو مننے او ایمان والا ہے جدو ایمان والا بن گیا او ایمان والا ہو کے تہاڈی مدد کر سکدا ہے تے جڑا کلمہ پڑھ کے ایمان ملیا ہے اس کلمے دے وارث کیوں نہیں مدد کر سکدا اللہ فرماندا ہے انما ولیکم اللہ ہوا رسول میں بھی مددگار ہاں اور میرا رسول بھی تہاڈا مددگار ہے اگے میرے تے تہاڈے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے جملے حضور نے فرمایا انا کل مومن کملی والے آقا نے فرمایا میں رب دا محبوب ہر مومن دا مددگار ہاں میں ہر مومن دا مددگار ہاں اور رب ذوالجلال دے غلام پیارے بندے ہو امام الانبیاء دا کلمہ پڑھنے والے ہو جے ایمان والا کلمہ پڑھ کے مددگار بن گیا ہے تے جدا کلمہ پڑھ کے ایمان والا بنے ہے او کیویں مددگار نہیں ہو سکدا کملی والے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں سنو اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دی ذات وراء الورائے او کملی والے آقا دا مقابلہ کوئی نہیں کر سکدا کیویں کوئی گمان بھی نہیں کر سکدا کہ اللہ دے نبی معاذ اللہ ساڈے ورگے نے سنو حضور نے وصال دے روزے رکھنے شروع کر دیتے وصال دے روزے نے نہ سحری کرنی ہے نہ افطاری کرنی ہے روزے رکھ دے جانے صحابہ نے جدو حضور دے اس انداز نو ویکھیا لجپال نبی روزے پہ رکھ دینے صحابہ نے بھی حضور نو ویکھ کے روزے رکھنے شروع کر دیتے نہ سحری کر دینے نہ افطاری کر دینے ایک دو دن گزریا صحابہ ڈولن لگ پے کمزوری جسم تے چھا گئی نکاہت نظر آن لگ پئی جدو وجود کمیا کمزوری چھا گئی حضور نو پتہ چلیا لجپال نبی نے فرمایا صحابہ تسی کی پہ کر رہے ہو عرض کیتی لجپالا جڑے روزے تسی پہ رکھنے ہو اساں بھی تہاڈی سنت نو ادا کرن لئی روزے رکھنے شروع کر دیتے نے اگلے جملے سنیا جے نبی دے عاشقو تڑپ جایا جے حضور نے فرمایا ایکم مثلی تہاڈے وچوں میری مثل کون ہے حضور نے فرمایا تہاڈے وچوں میری مثل کون ہے ہن میں کیا تو اج دے دور دا مولوی ہوے طالب علم ہوے قرآن پڑھے تے سمجھنا میں قرآن تے بڑی مہارت رکھنا وا میں ترجمے نال بھی پڑھیا ہے میں قرآن دی تفسیر بھی کیتی ہے میں کیا تو پڑھیا ہوے گا تفسیراں بھی جاندا ہوے گا لکھدا بھی ہوے گا پر جنہ مرضی پڑھ لے جنہ مرضی سمجھ لے حضور دے غلاماں تو نہ زیادہ پڑھ سکنا ہے نہ سمجھ سکنا ہے حضور نے فرمایا ایکم مثلی صحابہ تواڈے وچوں میری مثل کون ہے ادو قرآن دے اندر آیت بھی موجود سی قل انما انا بشر مثلکم صحابہ کہہ سکدے سن حضور تساں تے فرمایا ہے کہ میں تہاڈی طرح دا بشر ہاں نا جدوں حضور نے فرمایا تواڈے وچوں
اکبر کریم آقا نے فرمایا مینوں میرا اللہ کھلا بھی دیندا ہے مینوں پلا بھی دیندا ہے اے بخاری مسلم دی حدیث مبارکہ ہے بخاری تے مسلم دی دوسری حدیث مبارکہ سنو کریم آقا علیہ السلام ایک دن نماز کسوف پہ پڑھاندے نے نماز کسوف سورج گرہن دی نماز نو کہندے نے حضور مصلی تے کھلوتے ہوئے نے صحابہ نے صفاں بنائیاں ہوئیاں نے لجپال نبی امامت فرما رہے نے امامت فرما دیا این نماز دی حالت وچ حضور نے اپنا قدم مبارک پٹیا اگاں چلے گئے ایک قدم پٹ کے حضور اگے چلے گئے پھر لجپال نبی نے اپنا بازو ہوا وچ لہرا دیتا نماز کسوف مکمل ہوئی صحابہ نے عرض کی تھی لجپالا اجے ایسا عجیب منظر ویکھے ہے کدی بھی تساں نماز دی حالت وچ انج نہیں کیتا میں کیا مولوی تو کہنا نماز وچ نبی دا خیال آ جاوے نماز ٹوٹ جاندی ہے ویکھ صحابہ پیچھے کھلوتے نے نماز اللہ دی پہ پڑھ دے نے اداواں حضور دیاں پہ تک دے نے صحابہ نے عرض کی تھی ذمہ داری دے نال گل پیا کرنا بخاری تے مسلم دا حوالہ پیا دینا صحابہ نے عرض کی تھی لجپالا اج عجیب انداز ویکھیا ہے نماز پہ پڑھاندے سو اسی پیچھے کھلو کے پہ پڑھدے ساں سونے ایسا ویکھیا ہے تساں قدم بھی پٹیا ہے اپنا بازو بھی ہوا وچ لہرایا ہے پھر قدم بھی پیچھے کر لیا ہے لجپالا بازو بھی تھلے کر لیا ہے ایدے وچ راز کی ہے لجپال نبی نے فرمایا صحابہ جی سونیا کملی والیا ماں زاگ دے نینا والیا والفجر دی پیشانی والیا طاہا دی جمی والیا یاسین دے سرے والیا علم نشرح دے سینے والیا واللیل دی ظلف والیا آزاگ دے ڈورے والیا وما یلدقو عن الہوا ان ہوا الا وحی یوحا دی شان والیا رمیتا دے شان دے بازوਆਂ والیا ید اللہ فوق ایدیہم دے ہتھاں دی شان والیا دسو تے صحیح کی معاملہ بنیا ہے لجپال نبی نے فرمایا صحابہ جدوں میں سورج گرہن دی امامت کروان واسطے مصلی تے کھڑا ہویا میں جدوں تلاوت جاری کی تھی تسی میری ابتدا وچ کھلوتے سو لجپال نبی نے فرمایا میرا قدم پٹ دیا ویکھیا ہے جی لجپالا فرمایا بازو بھی ہوا وچ ویکھیا ہے جی آقا ویکھیا ہے فرمایا میں محمد صلی اللہ علیہ وسلم نماز پڑھدا جنت وچ چلا گیا لجپال نبی نے فرمایا جدوں میں قدم پٹیا تو میں جنت وچ داخل ہویا سونیا جدوں بازو لہرایا فرمایا جنت وچ انگور دی بیل نال انگور لگے سن میں ارادہ کیتا انگوراں نو توڑ کے اپنے غلاماں نو کھلا دواں پتہ چلیا نبی ہوندا ہی ہوئے او جیڑا کھلوتا فرشاں تے ہوئے اوے نظر پہنچے عرشاں تک ہوئے حضور نے فرمایا میں ارادہ کیتا اے انگوراں دا گوشہ توڑا صحابہ تانوں پیش کراں لجپالا پھر میں اپنا ارادہ ترک کر دیتا لجپالا کیوں فرمایا او انگور جنت دی نعمت ہے تے جنت دیاں نعمتاں نو زوال کوئی نہیں اگر میں انگوراں دا گوشہ توڑ لیندا
فرمائے نے کریم آقا علیہ الصلوۃ والسلام فرشاں تے کھلو کے جنت وچ جڑی ستاں آسماناں تو اٹھے حضور نماز دی حالت وچ جنت وچ چلے گئے. ایک کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں اے اللہ تعالیٰ دی ذات نے کمالات و صاف اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے عطا فرمائے. اور صلح حدیبیہ دے موقع تے جدو مسلمانہ دے لشکر دا پانی ختم ہویا نا تے تھوڑا جہا پانی باقی بچیا صحابہ اکٹھے ہو کے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ انہوں پانی مکا. سوال تے بندا نا کہ اللہ دی بارگاہ وچ عرض کیوں نہیں کیتی, اللہ کو منگ لی. وہ جان دے سن انما ولیکم اللہ و رسولہ, اللہ فرماندا میں اللہ بھی تہاڈا مددگار ہاں, میرا رسول بھی تہاڈا مددگار ہے. حضور دی بارگاہ وچ التجا کیتی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جانوراں نوں بھی پانی دی اشد ضرورت ہے, یہ ساڈا جڑا لشکر ہے اینوں بھی پانی دی اشد ضرورت ہے. تے لاجپالا تھوڑا جہا پانی بچیا بالکل کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ عرض کرتے ہیں کہ یا رسول اللہ پانی دا انتظام فرما دیں. امام الانبیاء نے فرمایا او جڑا تھوڑا جہا پانی بچیا ہے جاؤ تسی اونوں برتن وچ ڈال کے میرے قریب لے آؤ. پیالے وچ پانی پایا, حضور دی بارگاہ وچ رکھیا, حضور دی بارگاہ چ پیش کیتا. کریم آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے مبارک ہاتھ دیاں انگلیاں اس پانی دے پیالے وچ رکھ دتیاں. پانی وچ اس پیالے وچ تھوڑے جے پانی وچ جدوں حضور نے اپنی مبارک انگلیاں رکھیاں نا, راوی لکھدا ہے رب کعبہ دی قسم اللہ تعالیٰ نے اس پیالے دے اندر پانی دے چشمے جاری فرما دیتے. سبحان اللہ. اور پتھراں وچوں تے پانی پہلے بھی نکلدا سی. فن فجرت بن حسنتا اشرت عینا, اللہ تعالیٰ دے پیارے کلیم موسیٰ علیہ الصلوۃ والسلام نے اسا ماریا, پانی دے چشمے جاری ہو گئے. جڑا پتھراں وچوں اسا مار کے پانی جاری کرے انہوں کلیم اللہ کہندے نے, تے جڑا انگلیاں تو پانی دے چشمے جاری کرے انہوں حبیب اللہ کہندے نے. راوی فرماتا ہے کہ اس پیالے وچ پانی دے چشمے جاری ہو گئے. تے جدو چشمے جاری ہوئے نا, کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا خود بھی پیٹ بھر کے پانی پیو تے اپنی سواریاں جانوراں بھی پانی پلاؤ. صحابہ فرماتے ہیں اسا بھی سیراب ہو کے پانی پیتا, اپنے جانوراں بھی پانی پلا دیتا اور اپنے کول ضرورت دے مطابق مزید ضرورت واسطے جمع بھی کر لیا. میں پوچھیا کہ جدو پانی دے چشمے جاری ہوئے صلح حدیبیہ دے موقع تے تعداد کنی سی؟ انہیں آکھیا 1500 صحابہ دا لشکر سی. 1500 بندہ سی جڑا اس وقت موجود سی. ایک پیالے وچ جدو انگلیاں تو پانی دے چشمے جاری ہوئے 1500 صحابہ نے سیراب ہو کے پانی پیتا, اپنی سواریاں بھی پلایا, پانی جمع بھی کر لیا اور پوچھیا کہ پانی مکیا نہیں. آواز آئی ہے تے 1500 سی, 15 لاکھ بھی ہوتا تے انہاں دی تعداد مک جانی سی, پانی دا چشمہ کدے بھی ختم نہیں سی ہو سکتا.